ابراہیم علیہ السلام دے منن والے سبحان اللہ ابراہیم علیہ السلام دے شہزادے محمد عربی دے منن والے سبحان اللہ انہاں دے منن والے انہاں دی تابعداری نہ کریے اللہ مشکل بھی کوئی نہیں تو انہاں تے جناب اللہ دی توحید واسطے کتنی مشکل برداشت کیتی ہے بے شک مختصر میرے دوستو عزیزو قرآن مجید فرقان حمید نے فرمایا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم سبحان اللہ کہ ابراہیم علیہ السلام دے واسطے آپ انہوں گلزار تے سلامتی والی بنا دیتا سی سبحان اللہ گرامی قدر وہ سدے نے جب ابراہیم علیہ السلام نو آگ وچ سٹیا گیا سی آگ جڑی جلان والی ہے انہاں واسطے گلے گلزار بن گئی سی سبحان اللہ گلے گلزار بن گئی سی مختصر ہے کہ اس امتحان وچ بھی اللہ نے ابراہیم علیہ السلام کو کامیاب تے کامران سبحان اللہ تو میرے دوستوں جی جو ہم جڑے اگلے دن آ رہے ہیں اے دل حج شریف دے نے سبحان اللہ بڑیاں برکتاں والے نے اینا دساں دناں دی قسم میرا اللہ اٹھاندا ہے سبحان اللہ وہ راتاں نے لیلا تو قدر دیاں تے دناں وچوں جے دناں دی گل ہے یہ 10 ذی الحج دے دن نے انہاں ورگے کوئی بھی دن نہیں بے شک سبحان اللہ مختصر ہے وچ اینا دناں نے بھی اصل دے اندر عبادت دے دن نے رب نو راضی کرن دے دن نے ریاضت دے دن نے ہر لمحہ قرآن پڑھن دے دن نے بے شک سبحان اللہ اسی انہاں دناں میں سمجھا کہ ہوئے آسرے دن نے بہرحال وقت نہیں صرف انہاں دناں دے گفتگو کیتی جاوے تے کافی وقت تے جاوے اس واسطے انہاں دناں نو عام دن نہیں سمجھنا یہ خاص دن نے سبحان اللہ تے ماشاءاللہ اللہ دے فضل و کرم نال حاجی صاحبان جا رہے ہیں تے اگلے جمعے ہن تے جو اسی بیان کرنا ہے کہ مکہ المکرمہ دی فضیلت تے عظمت بیان کرنی ہے سبحان اللہ تے دعا ہے اللہ مینوں تے تانوں سارے نوں بار-بار مکہ شریف دی حاضری عطا فرما آمین مدینہ شریف دی حاضری عطا فرما آمین کہ اللہ تبارک و تعالی سونے محمد عربی صلی اللہ علیہ وسلم نے جس مکے نال پیار کیتا سبحان اللہ اے فضائل تے مناقب کی یہ مکہ شریف دی فضیلتاں دا بیان اگلے جمعے کرا